السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ اتل ما اوحی الیک من الکتاب۔ اللہ رب العزت اپنے محبوب پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو یہ حکم دے رہے ہیں کہ اتل ما اوحی الیک من الکتاب، کہ اس قرآن میں جو میں نے نازل کیا ہے اس کی تلاوت کرو۔ قرآن پاک پوری دنیا کے اندر اعلیٰ اور افضل ترین کتاب ہے، اس کی مثال کوئی نہیں۔ قرآن پڑھنا خود اللہ کی بھی سنت ہے، سب سے پہلے نمبر بے ہی اس طرح قرآن پڑھنا نبی پاک کی سنت ہے، اور قرآن دی تلاوت کرنا جناب جبریل دی بھی سنت ہے۔ نبی پاک دے صحابہ تے قرآن پڑھ دے سن، سانوں بھی قرآن پڑھنا چاہیے۔ ہر مسلمان نو اپنے دن دا آغاز قرآن دی تلاوت تو کرنا چاہیے۔ یہ رحمت برکت فضیلت قرآن دے اندر شفا ہے، جادو جنات دا علاج ہے، دشمنہ دا علاج ہے اس اندر۔ جس گھر اندر اللہ دا قرآن پڑھیا جاندہ ہے اس گھر دے اندر رحمتاں برکتاں، اللہ دا فضل، رحمت فرشتیاں دا نزول ہوندہ ہے، اور شیطان جن جادو دشمن نس جاندے۔ بہت عظیم کتاب ہے۔ اللہ رب العزت سب تو پہلے تے اس دی تلاوت خود اللہ فرما دیں۔ قرآن پاک سے ارشاد ہو رہے ذالک نتلوہ علیک من الکتاب، اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم، اے جرا قرآن سے اتارے ہے، نازل کیتے ہے، نتلوہ علیک، اس قرآن نو اسی تواڈے اوپر تلاوت کرنے۔ اللہ کہتے ہیں ہم پڑھتے ہیں، قرآن پڑھنا رب دی سنت ہے۔ اس طرح قرآن پڑھنا جناب جبریل علیہ السلام دی بھی سنت ہے۔ صحیح بخاری دی حدیث ہے، آپ سرکار فرماندے نے جس وقت رمضان شریف آندا دعا کرو کہ آن والا رمضان ہے اللہ وہ بھی تے اس طرح دے 20 رمضان اللہ سانو اور بھی نصیب کرے۔ یہ بہت بڑی سعادت دی بات ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں بھی رمضان المبارک دا مہینہ آندا
جبریل السلام آندے دنیا دے اندر نبی پاک دے کول آندے اور نبی پاک نال قرآن دا دور کر دے. جبریل السلام قرآن پڑھ دے, نبی علیہ السلام قرآن سن دے, پھر اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم قرآن پڑھ دے, جناب جبریل قرآن سن دے. اس حدیث کو ثابت ہوا ہے کہ قرآن پڑھنا جبریل علیہ السلام دی بھی سنت ہے اور نبی پاک دی بھی سنت ہے. اور نبی پاک نے تے قرآن پڑھائی پڑھے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے آئے. آپ سرکار نے مکے دے اندر بگڑی ہوئی قوم انہوں نے قرآن پڑھ پڑھ کے قرآن سنا سنا کے انہوں نے دنیا دا امام بنا دیتے. قرآن پڑھے آپ نے محلے دے اندر, چوکاں اندر, چرستے اندر, بیت اللہ شریف اندر, محفل اندر, پہاڑاں دیاں چوٹیاں تے قرآن پڑھے. نبی پاک دے بارے آندے نا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. اے مومنو, البتہ تحقیق اللہ نے احسان کیتا ہے مومنہ دے اوپر. احسان کیتا ہے, ایسا نبی عطا کیتا ہے, ایسا نبی مبعوث فرمایا جس نبی دا کام ہی ہے اللہ دا قرآن پڑھ پڑھ کے لوگاں نو ہدایت دے رستے تے لے آنا, انہاں دی تعلیم و تربیت دا انتظام کرنا. یتلو علیہم آیاتی, نبی پاک نے قرآن دی آیتاں پڑھیاں صحابہ دے اندر. اور ایک مقام تے نا اللہ تعالیٰ قرآن چ ارشاد فرماندے نے جڑا بندہ قرآن دی تلاوت کر دے وہ رب نال ایسی تجارت کر دے جس تجارت دے اندر گھاٹا ہی کوئی نہیں. قرآن سے اللہ فرماندے نے, غور کرنا ذرا. ان الذین یتلون کتاب اللہ, ان الذین یتلون کتاب اللہ واقاموا الصلاة وانفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور. اللہ فرمان دینے جنہیں قرآن پڑھ دینے, قرآن دی تلاوتاں کر دینے اپنے گھر دے اندر, مسجد اندر, محفل اندر. جڑے بندے قرآن پڑھ دینے مرد ہون یا عورت ہون, ایک نمبر قرآن پڑھ دینے, دوسرے نمبر تے نماز کا اہتمام کر دینے, اور تیسرے نمبر تے اللہ نے جو کچھ دیتا ہے اعلانیہ بھی تے خفیہ بھی اللہ دے رستے سے خرچ کر دین. اللہ رب العزت دا اعلان ہے یرجون تجارت لن تبور. ایسے عظیم لوگ نے جنہاں رب نال ایسی تجارت کیتی ہے جن دے وچ گھاٹا ہی کوئی نہیں, یعنی کہ نفع والی تجارت ہے. اور اگلے لفظوں تے ذرا غور کرنا ہے. اللہ ارشاد فرما رہے ہیں لیوفیہم اجورہم, تاکہ اللہ ان کو پورا پورا بدلہ دے, پورا پورا بدلہ دے. انہاں دے اعمال دا اللہ پورا انہاں نو نیکی دا اجر عطا کرے. آگے فرمایا لیوفیہم اجورہم ویزیدہم من فضلی, تے اللہ انہاں نو اپنے فضل نال اور بھی عطا کرے, مزید بھی. جاگ دے ہو تسی سارے ماشاءاللہ, ذرا کہو اللہ اکبر. نہیں اچھی بات رکھو, اللہ اکبر, اللہ اکبر. توجہ کرنا ذرا, ایسا عظیم رب دا نظام ہے. آج تو 10 سال پہلے چل جائے گی نا, اے ساڈے محلیاں چوکاں چرستیاں دے اندر جو دکاناں ہوندیاں سن, انہاں دکانداراں دے بڑے بڑے دل ہوندے سن. تے بچے نے چیز لین جانا نا کوئی, تے وہ کہنا چاچا جی 10 روپے دی چیز دے دو, انہیں دے دینی. تے پھر کہتا بھی تھوڑا جہا چونگا بھی دے دو, ہوندا سی نا, تھوڑا جہا چونگا بھی دے دو. انہیں کوئی کدی گولی کو چیز دے لیا پترا تیرا چونگا ہے. ہوں کوئی بچہ جا کے دکان تے چونگے دا نام تے لے ذرا, حالات یہو جہے ٹائٹ ہو گئے نے. دعا کرو اللہ حکمراناں نوں ہدایت عطا کرے. بجلی دے بل تے گیس دے بل سارے لین دے, آئے دن پٹرول بچ جاتا ہے, پچھے پچھے تھوڑا جہا کٹایا لے. اللہ تعالیٰ سارے حالات بس رحمت ہی فرما دے. اچھی آمین کہہ دو. بگرنا
اگر انہاں دے بس ہوندا نا تے انہاں دے لوگاں نوں چین لوگاں نہیں چھڈیا سی. بس رب نال تعلق قائم رکھو, انشاءاللہ کوئی گل نہیں. یہ جنہیں بھی کوششاں کر لین, اگر ساڈا رب نال تعلق قائم رہا تو پھر انشاءاللہ اللہ دی ستّے ہی خیر آنی انشاءاللہ. تے اے ویکھو نا, اے جڑے بندے جاگدے رہندے نے قرآن دی سنو تے دل تے ڈائریکٹ اثر کردا ہے. تے کدی کدی انج ہوندا ہے, او ماں نے کلیا پتر جا کے تیل لے کے آ دکان تو, توجہ ہے, وہ پہلے ہوندی سی چھنیاں, وہ چھنی اتوں ذرا کھلی ہوتی سی, تھلوں تھوڑا جہا پیندا بھی بنیا ہوندا سی. وہ بچہ چلا گیا, وہ ماں نے دیتے 10 روپے بھی جا پتر تیل لے کے آیا, بسم اللہ. جا کے دکاندار نوں کہندا اب بابا جی 10 کا تیل دے دو. انہوں نے کہا بھی للہ بھائی تیل بات ہے. تو کہندا بابا جی 10 کا تیل تسی دیتا ہے تو تھوڑا جا اور مزید بھی دے دو. انہیں ہے پتر چھنی ساری بھر گئی, تو تین پیسے میں واپس دے دینا جی 2-3 روپیے بچتے ہیں. وہ کہتا نہیں بابا جی کوئی نہیں, اے ساری بھر گئی تو ادھر پا دو. کدھر پا دو, اے صاف ہو جائے گا, پانی پریشان نہیں ہونا. میں مثال سمجھا رہا, اے بھر گئی تھے ادھر پا دو, تو تیل سارا ڈول گیا. وہ اینا کو تیل بچیا 2-3 روپیے کا, باقی سارا تو ڈول گیا. تو گھر جا کہ اے لے امی جی تیل, امی جی اے لو تیل. ماں دی پتر 10 روپیے فڑائے سن, انہاں کو تیل ہے نہیں, نہیں امی جی باقی ادھر ہے, باقی وہ جڑا اینا کو ہوگا سی وہ بھی ڈول گیا. یہ جدو قرآن دی اس نے گلاں سنی دے نا, اے دل دے بھانڈے کھول کے رکھی دے نے. تے جے بندہ سو جائے تو بھانڈا الٹ ہو جاتا ہے. بھانڈا اللہ تعالیٰ جاگن کی توفیق دے. مختصر گلاں میں کریں گے انشاءاللہ, ایویں چند منٹاں دے اندر میں بات مکمل کر دیا گا. اللہ فرما رہے نے لیوفیہم اجورہم ویزیدہم من فضلی, اللہ اجر بھی انہوں نے پورا دے گا تے مزید فضل بھی عطا کرے گا. ایک مثال ایسی نکی جی صورت قرآن پاک دی, قل هو اللہ احد آدھی نا سارے, لیکن اسی پڑھتے بہت گھٹ. میں نماز چکر دی دفعہ پڑھ لی, اللہ جانتا ہے اتنی عظیم صورت ہے. صحیح حدیث ہے نبی پاک دی, میرے اور تواڈے پیر و مرشد جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جڑا بندہ مسلمان بندہ مرد ہوئے یا عورت سورہ قل هو اللہ احد روزانہ 10 مرتبہ پڑھ دے. کتنی مرتبہ؟ 10 مرتبہ پڑھ دے, اللہ اس بندے دا ایک بہترین محل جنت وچ قائم فرما دیندے نے. بہترین محل 10 باری پڑھے جنت کے اندر محل بن جاندے. تے جے بندہ 3 باری پڑھے نا, آپ سرکار نے فرمایا اجلی قل هو اللہ احد ایک قرآن دے تیسرے حصے دے برابر ہے, یعنی کہ 10 پارے دے برابر. جڑا بھی بندہ سورہ قل هو اللہ دی تلاوت کر دے, توجہ کرنا دھیان نال ذرا گل مکا دی. قل هو اللہ بسم اللہ سمیت ان دے 60 حرف بندے نے. کنے 60 حرف, 19 حرف نے بسم اللہ دے, 19 بسم اللہ دے نے, تو باقی 19 کر دے تو باقی تقریباً 41 حرف بن گئے. 60 حرف نے کل. تے نبی پاک دی حدیث ہے جامع ترمذی دے اندر, من قرأ حرفا من کتاب اللہ, اے میری امت دے لوگوں, جڑا بھی بندہ مرد ہوئے یا عورت ہوئے اس قرآن دے ایک حرف دی تلاوت کر دے, ایک لفظ نہیں, ایک حرف دی تلاوت کر دے, اللہ رب العزت انہوں کم از کم 10 نیکیاں عطا کر دے. 10 نیکیاں. آپ نے فرمایا بھی الف لام میم, یہ میں نہیں کہتا بھی 3 حرف, 1 حرف ہے, بلکہ کتنے حرف نے؟ 3. جڑا بندہ اے پڑھ دے الف لام میم, تسی ذرا اے پڑھو سارے, اعوذ باللہ پڑھو, پہلے اعوذ باللہ پڑھو, اور پڑھو الف لام میم. سانو انشاءاللہ یقین ہے رب نے کم از کم 3 نیکیاں عطا کیتیاں. اچھا جڑا بندہ قل هو اللہ پڑھدا بسم اللہ نال, انہوں یعنی کہ 660 نیکیاں گھٹ تو گھٹ, اگر اخلاص زیادہ تو اللہ اور نیکیاں عطا کرے گا. اے ہن تسی سمجھنا ہے اجر اور فضل مزید اے اللہ کیویں دیندا ہے. اللہ فرماندے نے
मैं इन्होंने पूरा पूरा अजर अता करांगा। जरा बंदा बिस्मिल्लाह पढ़ के कुल हु अल्लाह पढ़ दे, कुल हु अल्लाह दी तिलावत कर दे, औज़ बिल्लाह पढ़ेगा, उनका अलग सवाब मिलेगा। जरा बंदा बिस्मिल्लाह नाल सूरा कुल हु अल्लाह दी तिलावत कर दे, उन्होंने कम अज कम अल्लाह 660 नेकियां अता करेंगे। ये है अजर ते फजल की है। नबी पाक ने फरमाया जरा बंदा सूरा कुल हु अल्लाह एक बारी पढ़ दे, उन्होंने अल्लाह 10 पारियां दा सवाब अता कर देंगे। कितने पारे? ये फजल है। अल्लाह अजर भी अता कर देने, फजल भी। मौलाना मोहम्मद हुसैन शेखपुरी का तो रहमतुल्लाह अलैह कितने याद आ गए, इस हदीस का तर्जमा कर देने, फरमाते ने एक एक हरफ दादा नेकियां ने मिल दिया, हुंदियां ने दूर जो जो स्याइयां ने दिल दिया। ए दिल ना काला हो जाता, तुम पता है किमें हुंदा है? नबी पाक ने फरमाया जरा बंदा एक जुमा छड्ड दे ना, ए दिल ते एक नुकता काला पै जाता, दूजा छड्डिया फिर होर नुकता पै गया, तीसरा जुमा जानबूझ के बगैर उधर तो बगैर सफर तो छड्ड दिता, एक नुकता होर पै गया। फरमाया एक वक्त ऐसा आंदा है दिल सारा ही काला हो जाता। इवें गुनाहां दे हिसाब है बाकियां दा भी, ते कुरान पढ़न नाल ये दिल शीशे तरह साफ हो जाता है। अल्लाह कुरान पढ़ने की तौफीक दे। पढ़ोगे ना इंशाअल्लाह अपने घरां दे अंदर, दुकान ते, कारोबार के अंदर, अपने दफ्तर के अंदर जरा भी काम करते हो, सब तो पहले कुरान की तिलावत करो, फिर काम का आगाज करो, अल्लाह वैसे ही रहमत कर देगा इंशाअल्लाह। मौलाना फरमाते ने एक एक हरफ दादा नेकियां ने मिल दिया, हुंदियां ने दूर जो जो स्याइयां ने दिल दिया। जन्नत दियां हूरा नाले वेख के खिल दिया, मौला ने किस्मत तेरी, कुरान पढ़ने वाले, मौला ने किस्मत तेरी चंगी बनाई, आ चिट्ठी आसमानों सरवर अहमद ते आई। और कहता नौजवान ध्यान नाल सुनो, जरा मरना तो सारे नहीं है ने, लेकिन नौजवानों को दावत फिक्र दी। मौला ने कहते ने बड़े बड़े गबरू इस दुनिया ते आए नी, ए वक्त जवानी उन्ना एवें ही लंघाए नी। अज आई मौत ते फिर कबरां वल धाए नी, अज कबरां विच सुते किसे झात न पाई, ए चिट्ठी आसमानों सरवर अहमद ते आई। अल्लाह अकबर, अल्लाह जाने गुमान भरिए, एवं तू बने फिरना मैं बड़ा चौधरी, मैं बड़ा नौजवान, मैं बड़ा बॉडी बिल्डर। रब की कसम जो मौत का फरिश्ता आंदा ना, पता नहीं लगता, छोटे भी बड़े भी नौजवान भी रब को जा रहे हैं। बस दुआ करो अल्लाह सोने जो आखिरी वक्त आवे ना, जुबान ते कलमा भी जारी कर दी, कुरान भी जारी कर दी। असी दुनिया तो जा रही हुई है तो उधर कुरान की तिलावत कर रही हुई। कारी अब्दुल मतीन असगर रहमतुल्लाह अलैह माशाअल्लाह 2-4 साल पहले ना शाद ने कॉन्फ्रेंस हो रही, इतफाक ना मेरे हाथ में लाइव देख रहे सब, कुरान पढ़ रहे हैं, पढ़दे स्टेज ते मौत आ गई। कितनी सोहनी मौत है। अल्लाह सब नूं इहो जी सोहनी मौत अता करे। तवज्जो करना जरा, बड़े बड़े गबरू इस दुनिया ते आए नी, वक्त जवानी उन्ना एवें ही लंघाए नी। अज आई मौत ते फिर कबरां वल धाए नी, अज कबरां विच सुते किसे झात न पाई। ए चिट्ठी आसमानों सरवर अहमद ते आई। जाने गुमान भरिए तेरी की जात नी, एक दिन आउनी तेनू
جنگل وچ رات نی تو قبراں وچ ستے کسے کوئی پوچھے نہ ذات نی کنہ دے سنگ تو پریت لگائی چٹھی آسمانو سرور احمد تے آئی آخری بات بڑی پیاری کمال دی کر دینے کہتے ہیں عورتوں نے کچھ خیال کرنا چاہیے چونکہ پروگرام لائیو چل رہے ہیں کوئی گھر چ بہ کے سنتے رہے مرد بھی کوئی عورتیں تسی بھی جا کے پیغام دینا جڑے حالے تک ستیاں نے انہوں کو اللہ والیوں اٹھو اپنی بیگم نو اپنی بیٹیاں نو اپنی بہناں نو اپنے عزیز اقارب نو فجر دے ٹائم اٹھایا کرو نماز پڑھو رب دا قرآن پڑھو کھول کے سن لے کن کھول کے سن لے کن میری بہنانی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی ساری حیاتی ایتھے بیٹھ نہیں رہنا نی اج یا کل موت سر اتے آئی چٹھی آسمانو سرور احمد نو آئی اللہ قرآن پڑھنے دی توفیق دے لیکن اے بات ذہن چ رکھنے قرآن دے کچھ ادب بھی بیان کیتے گئے سب تو پہلے نمبر تے قرآن جدوں بھی پڑھنے اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ کے پھر شروع کر اعوذ باللہ تو بغیر قرآن پڑھنا منع یہ فرض ہے فرض جدوں قرآن پڑھنے اعوذ باللہ ضرور پڑھنے بسم اللہ دا جدو سورت شروع ہوئے بسم اللہ بھی پڑھو تے پہلی دفعہ جدو قرآن پڑھنا نال بسم اللہ بھی پڑھو کیونکہ ہر کام دا آغاز بسم اللہ تو کرنا ہے تے قرآن تو سونا کام کیڑا ہو سکتا ہے اعوذ باللہ پڑھو بسم اللہ پڑھو پھر قرآن دی تلاوت کرو پہلا ادب دوسرے نمبر تے کوشش کرو جدوں بھی قرآن پڑھنے وضو کر کے وضو فرض نہیں وضو کرنا فرض نہیں بہتر ہے ویسے تو نبی پاک جو صبح اٹھ دے نا تے اپنا ناک جھاڑ دے دعا پڑھ دے تے وضو کرن تو پہلے آپ ان فی خلق السماوات والارض وہ آیتاں پڑھ دے آسمان والے منہ کر کے وہ وضو تو بغیر ہی پڑھ دے سن یہ مطلب ہے وضو تو بغیر بھی قرآن پڑھا جا سکتا ہے لیکن جدو باقاعدہ قرآن پڑھنا ہوئے بہ کے تے کم از کم ایک باری وضو کر لو پھر ٹوٹ جائے پھر کوئی گل نہیں وضو کر کے قرآن پڑھنا یہ بھی قرآن دا ادب ہے اور تیسرے نمبر تے قرآن پڑھنے سونی آواز نال قرآن پڑھنے سونی ترنم نال صحیح حدیث میں چاہتا ہے بخاری دی حدیث ہے آپ سرکار نے فرمایا من لم یتغنى بالقرآن فلیس منا جڑا بندہ راہ نال تے سونے طریقے نال قرآن نہیں پڑھدا ہوندا ساڈے نال تعلق ہی کوئی نہیں سونے طریقے نال قرآن پڑھنا تین چیزاں ہو گیا چوتھے نمبر تے قرآن پڑھنا ترتیل نال ٹھہر کے ترتیل نہ قرآن پڑھنا اللہ قرآن سے فرماندے نے وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِيلًا جڑا بندہ سونے طریقے نہ قرآن پڑھ دے ہے قیامت والے دن اللہ کہیں گے وہ میں قرآن پڑھی جاتے جنت درجے چڑھ دا ہاں جڑے بندے بڈھے ہو گئے نے زبان موٹی ہو گئی نا میں قربان جاواں نبی پاک نے انہوں نے حوصلہ افزائی کی نہیں کی تھی آپ سرکار نے فرمایا جڑا بندہ قرآن دا ماہر ہے نا تے سونا قرآن پڑھ دے وہ تے عظمت بڑی ہے انہوں اللہ ایک اجر عطا کر دے لیکن جڑا بندہ زبان موٹی ہو گئی لفظ زبان تے چڑھ دا ہی نہیں تے اٹک اٹک کے قرآن پڑھ دے لیکن قرآن نال اپنا تعلق چھوڑ دا نہیں اللہ اس بندے نو ڈبل اجر عطا کرن گے تے آخری بات قرآن دا کنے ادب ہو گئے نے کوئی یاد بھی رکھے کرو تین کے چار ہو گئے نے چار ہو گئے نے پنجواں ادب یہ ہے کہ قرآن نو کوشش کرو انو پڑھنا ہے سمجھ کے قرآن نو پڑھنا ہے سمجھ کے ان کی سمجھ ادو آئے گی جو ترجمہ آدھا ہوئے جب تک نہیں آدھا ترجمہ پھر بھی اجر تے ملے گا لیکن جب قرآن نو سمجھ کے پڑھیے نا تے اللہ دی قسمیں پھر رنگ ہی کچھ اور ہوندے نے دعا کرو اللہ قرآن پڑھن دی تے قرآن دے آداب دا خیال رکھن دی توفیق عطا فرمائے جدو قرآن دے آداب نے قرآن پڑھا گے نا پھر انشاءاللہ گھراں دے اندر رحمت برکت افضلیت اللہ دی طرف فرشتوں دا نزول رزق میں برکت آئے گی دشمن جنات جادو
گھر سے نکل جان گے انشاءاللہ تے دنیا بھی بن جائے گی انشاءاللہ قیامت بھی بن جائے گی. اللہ دوویں جہان کامیاب کرے. بیماراں واسطے پریشان لوگوں واسطے دعا کرو. ساڈے کالج دے اندر صوبہ اسلامیہ دے اندر ساڈی کلیگ نے میڈم فوزیہ انہوں دے بھائی سعودی عرب دے اندر اچانک نوجوان سن بجلی دا الیکٹریشن دا کام کرتے سن وہ کتنے اچانک بڑا زبردست قسم دا کرنٹ پی گیا. حالے تک وہ آئی سی یو نے ہوش وچ نہیں آئے. وہ ساری کلیگ نے بڑے پریشان سن. دعا کرو اللہ اس بھائی نو بھی مس فوزیہ دے بھائی نو اور جتنے بھی بیمار نے اللہ تمام نو مکمل تندرستی اور صحت عطا فرمائے. بھائی خادم حسین صاحب کا بیٹا افضال صاحب دس رہے ہیں کہ گلویڈی ہاسپٹل داخل ہے. اللہ تعالیٰ انہوں نے بھی شفا عطا کرے. دیگر جتنے بیمار ہیں اللہ سب نو شفا کا عملہ عطا کرے. یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ. اے میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما, پریشان لوگاں دیاں پریشانیاں دور فرما, تنگ دست لوگاں دیاں تنگ دستیاں دور فرما. اے میرے اللہ بیماراں نو شفا عطا فرما. اللہ جی جتنے بھی مسلمان مرد عورتاں بچے بوڑھے جوان گھراں دے اندر یا ہسپتالاں دے اندر روحانی جسمانی طور تے بیمار نے اللہ سب نو شفا کاملہ عطا فرما. یا اللہ بابا جی خادم دے بیٹے نو صحت عطا فرما. ساڈی کلیگ باجی فوزیہ انہاں دے بھائی نو مکمل تندرستی عطا فرما. اے میرے اللہ سب نو تا حیات تندرستیاں عطا فرما. اے میرے اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں فوت ہو گئے نے انہاں نو معاف فرما. اللہ جی سڈے والدین تے رحم فرما. یا اللہ میرے سمیت جنہ دے والدین فوت ہو گئے نے اللہ سب دے والدین نو معاف کر کے جنت وچ اعلی مقام عطا فرما. اے میرے اللہ جنہ دے والدین دی نعمت موجود ہے اللہ انہاں بچیاں نو اس نعمت دی قدر کرن دی توفیق عطا فرما. یا اللہ جب تک زندہ رکھنا اپنے علاوہ کسی اور نہ محتاج نہ کرنا. یا اللہ جب تک زندہ رکھنا اپنے علاوہ کسی اور نہ محتاج نہ کرنا. یا اللہ جب تک زندہ رکھنا اپنی توحید تے قائم رکھنا. اے میرے اللہ جدوں بھی موت آئے آخری وقت آئے اللہ زندگی دی آخری نماز بھی با جماعت پڑھن دی توفیق دینا. یا اللہ جدوں آخری وقت آئے ساری زبان تے کلمہ جاری فرما دینا. آخری وقت آئے قرآن ساری زبان تے جاری فرما دینا. اے میرے اللہ دنیا و آخرت دی عظمتاں کامیابیاں عطا فرما دے. دنیا و آخرت دی ذلت تو بچا لے. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين. نہیں بہتر جڑا روٹین چ نماز نہ پڑھدا وہ تو پڑھ لوے گا تے جنوں تہجد اللہ نے توفیق دیتی وہ پھر پیچھے ٹائم پڑھے. وطر اصل اندر تہجد دی نماز دا حصہ ہے لیکن اجازت ہے جڑا نہیں اٹھ سکدا وہ عشاء دے نال پڑھ لو. مکمل نہیں ہویا اونے زیادہ پڑھنا ہی پڑھنا نہیں وہ جڑا بندہ صحیح بھی ہولڈنگ میں کر دے صحیح بھی اور نماز پڑھتے ہیں نا وطر پڑھا جاوے تو کوئی آئیڈیا ہے